صحیح میں قرآن پڑھا تواری طبیعت خوش تھی وے محترم مولانا احمد رضا قرآن سناویں ساری طبیعت خوش تھی وے محترم قبلہ حافظ فیض محمد قرآن سناوے ساری طبیعت خوش تھی وے توارے وچو یقیناً کوئی بندہ خوش نصیب ہو سی دا پتر قرآن دا قاری ہوئے سے پتر پڑھے تے ابا خوش تھی وے شاگرد پڑھے تے استاد خوش تھی وے مقتدی پڑھے تے امام خوش تھی وے مرید پڑھے تے پیر خوش تھی وے جڑا امتی پڑے مدینے وچ نبی خوش تھی وے عرش تے خدا خوش تھی وے صحیح میں قرآن پڑھا تواری طبیعت خوش تھی وے میں توارے چہرے ڈٹھن توارے چہرے گلاب دے پھولاں دی طرح مہک دے پن ایک بہت بڑی دعا دینا مولا جڑا قرآن سن کے سبحان اللہ کیوں دا چہرہ سلامت رکھی بہت وڈی دعا پہلے نہ ہی تو ود کے میرے کل شاید تواری واسطے کوئی دعا نہ ہوئے ہی تو ود کے بہت بڑی دعا ہے میں دعا پہلے نہ مولا تے کو تیری عزت دا واسطہ تاجدار ختم نبوت دی عظمت دا واسطہ ابو بکر صدیق دی صداقت دا واسطہ حضرت عمر دی عدالت دا واسطہ عثمان غنی دی سخاوت دا واسطہ مولا علی دی شجاعت دا واسطہ حضرت سیدہ طیبہ زہرا دے پردے دا واسطہ امام حسن دے صبر دا واسطہ امام حسین دی شہادت دا واسطہ حضرت زین العابدین دے زہد و تقوی دا واسطہ اکبر دی جوانی دا واسطہ اصغر دی معصومیت دا واسطہ بی بی سیدہ سکینہ دی پیاس دا واسطہ حضرت سیدہ زینب دی صبر تے پردے دا واسطہ بہت بڑی دعا پیرے ناظرہ محبت نال سنے تے میرا یقین ہے تجھے دعا سن کے سبحان اللہ ضرور علیہ سو اس واسطے میرے واسطے کلی دعا نہیں میں کئی خاص بندے واسطے دعا پیا نہیں منگدا میں کئی عام بندے واسطے دعا پیا نہیں منگدا میں تے سارے جڑے نبی دے غلام میں بیٹھیوں میں سارے واسطے دعا پیا منگدا مولا جڑا قرآن سن کے سبحان اللہ کیوں دے پتر تے بھرا کو قرآن دا حافظ بڑا تے جڑے بچیاں بیٹھن ماواں بہنی بیٹیاں بیٹھن اللہ انہاں دے پردے دی حفاظت فرماوے میں ہنا واسطے دعا منگدا اللہ تعالی انہاں دے پردے دی حفاظت فرماوے اللہ انہاں دی جھولی وچ سیدنا آقا دو عالم دی محبت رکھن والی اولاد پیدا فرماوے انہاں کو اپنے گھراں وچ سکون عطا فرماوے میں پیارس کرے نا میرے نبی دے غلامو میں قرآن پڑھے میں تورے چہرے ڈٹھن تورے چہرے خوش بیٹھی نے لیکن وہ منظر کی یوجا ہو سی زمین عرب ہوئے عرب صحرا ہوئے صحرا وچ مدینہ ہوئے مدینے وچ حرم ہوئے حرم وچ مسجد نبوی ہوئے مسجد نبوی وچ ریاض الجنت ہوئے ریاض الجنت وچ محراب نبی ہوئے ایک محفل سجی پئیے سجے سیدھا قدہ پہ کرے کھبیاں دولت دا پہ کرے اگا عثمان غنی ہے پیچھا مولا بول بو یار اگا عثمان غنی پیچھا مولا بولو مولا میں تورے ذوق واسطے ایک حدیث پہ بیان کرے نا میرے پاک پیغمبر دے غلام بیٹھے میں تورے کل سوال کرے نا جتنے گناہگار ہیں شیعہ ہیں لیکن جنہ سونے نبی دا ناوے دلنا تا ٹھر دینا جندے ٹھر دین ایک واری اچیا کہ سبحان اللہ مولا تیری محبت دی خاطر سبحان اللہ علیہ دے بیٹھن جی میں اے محبت رکھی بیٹھن نبی محبت مزید عطا فرما میں پیاک پیغمبر دے غلاموں سرکار دے غلاموں جتنے گناہگار ہیں لیکن جڑا نبی دا ناوے تے دنیا ٹھر دن دنیا خوش تھی نے سیاں جتا نبی دا ناوے دل خوش تھی مل تے جت خود نبی آوے میرے پاک پیغمبر دی محفل سجی پئیے سیدھا سرکار دو عالم اپنے غلاماں وچ بیٹھن ایویں بیٹھن بہت بڑا خوبصورت جملہ حاجی شوکت صاحب بہت بڑا خوبصورت جملہ میرا پاک پیغمبر تیرا پاک نبی سرکار سارے سب دے محبت والے پاک پیغمبر ایویں بیٹھن جویں چندر ستاریاں وچ ہوے نبی اپنے یاراں وچ ہوے
میرے پاک پیغمبر نے فرمایا یا علی لا یحبک الا مومن لا یبغضک الا منافق، فرمایا علی تیرا نام سن کے جڑا سڑ ونجے سمجھ گنی منافق بیٹھے، تے جڑا تیرا نام سن کے ٹھر ونجے سمجھ گنی میں محمد دا عاشق بیٹھے۔ ہوں جڑا نبی دا عاشق بیٹھے اچھی آکھے سبحان اللہ، اچھی آنکھیں سبحان اللہ۔ میں آدھا توارے کو جی اتنی سبحان اللہ کھواما تاکہ رات کو جڑے لے محفل ختم تھی وے کیڑی دوستانے چراغاں کیتی ہے، نالے کمکمیں لئی کھڑن، جھنڈیاں لئے کھڑن، نالے چراغاں کیتی کھڑن، سونی جاں بڑھیں گھڑن۔ میں کہ مولا وجہ کیا کہ انہاں کو میرے نبی نال پیارے، میں کوئی ہی نہ اللہ اکبر۔ ایک حدیث توارے ذوق واسطے اجازت ہے نا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمان، صحابہ دا مجمع، میرے پاک پیغمبر نے سجے کھبے ریٹے فرمائے این علی حضور جی حکم، فرمائے علی کتے حضور میں حاضر تھی گیا، فرمائے ذرا قریب آون، قریب آگن، قریب آون، قریب آگن، اتنا قریب ہیں جو نبی پاک دے زانو مبارک نال مولا علی دا زانو مبارک لگ گئے۔ ہن علی نے نبی کو لٹھے، نبی نے علی کو لٹھے۔ ہن توجہ کرے میرے پاک پیغمبر نے فرمایا یا علیو لحمو کا لحمی، جسمو کا جسمی، روحو کا روحی، دمو کا دمی۔ سرکار نے فرمایا یا علیو لحمو کا لحمی، جسمو کا جسمی، روحو کا روحی، دمو کا دمی۔ ہن تجمہ پیاز کرے نا ذرا توجہ نہ توجہ ہے۔ سرکار نے فرمایا لحمو کا لحمی، جسمو کا جسمی، روحو کا روحی، دمو کا دمی۔ فرمایا علی تیرا جسم میرا جسم، تیری جان میری جان، تیری روح میری روح، تیرا خون میرا خون، تیری صورت میری صورت، تیری سیرت میری سیرت، تیرا جمال میرا جمال، تیرا کمال میرا کمال، تیری ادا میری ادا، تیری رضا میری رضا، تیری وفا میری وفا، تیرا دیون میرا دیون، تیرا گھنن میرا گھنن، تیرا دیکھن میرا دیکھن، تیرا بولن میرا بولن، تیری ادا میری ادا، تیری وفا میری وفا، تیری رضا میری رضا، تیری محبت میری محبت، تیرا پیار میرا پیار، تیرا در میرا در، تیرا گھر میرا گھر۔ علی میں نبی ادا جڑا تیرا او میرا جڑا میرا او قبلہ قبلہ فیض حافظ صاحب قبلہ اجازت ہوئے دے سوال کر سکتا، سوال یہ کرے نا جائیں حالی تک سبحان اللہ نہیں آکی تو کو خیر ہے، پتہ تھا چالا بھائی نا اندر کو جوے تے دوائی کو جوے تے میں کو تا سارے نبی دی محبت دے مریض بیٹھے نظر آن دیو، جڑا نبی دا عشق دا مریض ہوئے کری نہ مردے تے نہ کری بیمار تھی دیو تے ہمیشہ چمکدارا۔ نوری آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، نوری آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے۔ بڑا غضب دا اگلا مصرع ہے، سنا دے ماں ایمیں توری سبحان اللہ توری چوپ چنگی ہے۔ تو آپ کو پتہ ہے تو سارے جان دیو میں جڑی مسجد خطیباں شاہی مسجد توتنا والی ان دے ارد گرد یکا قبرستان ہے، میں جانا قبریں چ بہ کے جمعے ال جاڑے نبی دا ذکر کراں تے ول مردے چپ نہیں کریں گے، میں مردے کو چپ نہیں کرن دیندا، تساں کیڑی شے ہو؟ ہن جڑا جیندا بیٹھے وہ سبحان اللہ کے، جڑا چاندے زندگی سونی بنے اونچی آکھے سبحان۔ تو چہروں پہ اجالے ہوں گے۔ وہ جڑے دو نات خانہ نات پڑھی چلے گئے نا، اچھا کو دو ہے کہیں، چلو ٹھیک ہے، تو انہوں دی نات کہیں سبحان اللہ نہیں آکی، انہیں کو پتہ جے بھاج ویسے ہاں نوری آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، سبحان اللہ۔ نوری آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، ارے مصطفیٰ والوں کی انداز نرالے، مصطفیٰ والوں
مصطفیٰ والوں کے انداز نرالے، مصطفیٰ والوں کے انداز نرالے، ہاں پڑھئے مصطفیٰ والوں کے انداز نرالے۔ اللہ اکبر۔ حضرت سیدہ حنہ نے عرض کی مولا ڈیونا پترا بھی گال یاد ہے، مولا ڈیونا پترا بھی لیکن بچی ریتی ہے، تیرا لکھ لکھ شکر ہے، لیکن تیرے حکمتاں ضرور ہو سن کچھ وجہ رسی۔ اے اولاد والیو اللہ دی قسمیں تسا نیوے جان دی اولاد دی قدر کتنی ہے۔ اے پتر ہوئے یا دی ہوئے، میرا نبی فرمین دے پتر خدا دی نعمت ہے، دی خدا دی رحمت۔ اے میرے پاک پیغمبر فرمین لوگو جنہیں کو رب نے دیا دی تینے پریشان نہ تھی وے، پریشان نہ تھی وہ۔ آؤ میرے پاک پیغمبر کل پچھو جو دھیاں دا شان کیا ہوں دے وے، دھیاں دی عزت کیا ہوں دی وے۔ میریاں بچیاں تے میریاں بینی میریاں ماما ذرا توجہ دے نال سنو، میں خاص طور تے تمہارے واسطے گال پہ کرنا۔ میرے پاک پیغمبر کل پچھو جو دھیاں دا شان کیا ہوں دے، دیکھو سیاں کائنات دا والی ہوئے، دنیا کائنات دا والی ہوئے، بے سہارا دا سہارا ہوئے۔ سید دو عالم دی چوتھی بیٹی ہے، پہلی بیٹی ہے سیدہ حضرت بی بی سیدہ زینب رضی اللہ، سیدہ حضرت بی بی زینب سلام اللہ علیہا، اور دوجی بیٹی ہے حضرت سیدہ رقیہ، تیجی بیٹی ہے سیدہ ام کلثوم، چوتھی بیٹی ہے میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ۔ اے قرآن آوے تے میرا نبی نہ اٹھے، دھیاں والیو ذرا دھیاں دا شان لکھو۔ قرآن آوے تے میرا نبی نہ اٹھے، جبریل آوے تے میرا نبی نہ اٹھے۔ آؤ ذرا تسا تفاسیر تی حدیث چاہ کے دیکھو۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں قرآن جس لے آویا سرکار میرے دانوں مبارک تے سر رکھ کے آرام فرمائیں، میں دیکھا چہرے دے تغیر و تبدل تھی ونیا، چہرے دا رنگت بدل ونیا، اور میرے ہوتے ودن تاری تھی ونیا، میں کو پتہ چل ویندا جو وحی آ گئی ہے قرآن نازل پہ تھی دے۔ صحیح قرآن آوے تے میرا نبی نہ اٹھے، جبریل علیہ السلام نبی دی بارگاہ وے 24,000 مرتبہ ہے، لیکن پاک پیغمبر جی میں بیٹھے نو میں بیٹھے رہن، جی میں چل دے پہ نو میں چل دے پہ سفر تے سفر رہن، حضرت تے حضر رہن، خلوت تے خلوت، جلوت تے جلوت، جی میں جبریل آئے میرے پاک پیغمبر ہوئے تشریف فرمائے، لیکن جب ہم بیٹی آوے سیدہ طیبہ طاہرہ بی بی سیدہ فاطمہ الزہرا آوے، سرکار اٹھی کھڑوں میں، جس ویلے بھی آوے اٹھی کھڑوں میں، ایک جڑے ہاتھ بدیں دیئے آدھیے بابا میرے واسطے نہ اٹھے کرو، توارے تے قدم و قدم جتھا عرش تے لگن تی عرش معلّہ بڑھ مجھے، جکر عرش تے لگن تی عرش معلّہ بڑھے، سونا میرے واسطے نہ اٹھے کرو۔ ہن سنو بچیاں والیوں میرے پاک پیغمبر دا فرمان سنو، سیدنا قائد عالم نے فرمایا بیٹی کیا گالے ابا سیان جندے قدم عرش تے لگن تی عرش معلّہ بنے، جندے قدم مکہ دی دھرتی تے لگن تی اللہ دا قرآن قسمہ چاہویں لا اقسم بہذا البلد۔ او یاد رکھو نا دعا جو جیندہ پتر ہوئے یا بھرا ہوئے کوئی ہوئے کہیں واسطے قرآن دی برکت نال اللہ گھر رچ قرآن دا حافظ پیدا کر جتا سونیا توڑے قدم لگنا اقسم بہذا البلد۔ سونیا تسا میرے واسطے نہ اٹھی کرو سیاں، میں تاری بیٹیاں، تسا میرے باپ ہو، میں تاری خادمہ، تسا میرے آقا ہو، میں تاری امتیاں، تسا میرے نبی ہو۔ سرکار نے جنت سنے اے بیٹیاں والیو میرے پاک پیغمبر کو سنو جو بیٹی دا شان کیا ہوں دے جڑے گھر وچ بیٹی نہ ہوے گھر وچ کنا رحمت نہیں آندی، جڑے گھر وچ بیٹی ہوے سمجھ کے نہ ہوندے گھر وچ رحمت موجود ہی میرے پاک پیغمبر دے غلامو اج گھر وچ ایک بیٹی ہوے دو بیٹیوں انترے باپ پریشان تھی ویندے، لیکن میں پاک پیغمبر دی سیرت چاہ کرے دا میرے پاک پیغمبر دی پہلی بھی بیٹی، دوجی بھی بیٹی، تریجی بھی بیٹی، چوتھی بھی بیٹی، جس نے سیدہ حضرت زینب سلام اللہ پہلی بیٹی پیدا تھی ہے، حضرت بی بی سیدہ خدیجہ الکبریٰ پریشان بیٹے روندیاں بیٹے ندن مولا میرے شور نامدار جنہ نام محمد عربی ہے جڑا عبداللہ دا بیٹا ہے آمنہ دا لالے ہوں دے گھر وچ ذکر پہلے پتر
پتر دیویاں میرے بطن مبارک وچوں کتنے خوشیاں مناؤں گا سرکار دو عالم دی گھر والی پہلی زوجہ محترمہ خدیجۃ الکبریٰ روندی بیٹھی دی مولا پتر دیویاں تے خوشیاں مناؤں گا بس اتنا آدھے بیٹن سونی تھوڑی دیر گزری ہے تیرے پاک پیغمبر دی میرے پاک پیغمبر تیرے سب دے نبی دے پیغمبر دو عالم دی سواری آئی ہے سرکار نے فرمائے خدیجہ روندی کیوں بیٹھی ہیں پریشان بیٹھی ہیں تے رو کے آدھیے سونا میرے سر دے تاجا عمر نبی پاک دی عمر تقریباً 27 سال ہے خدیجۃ الکبریٰ دی عمر تقریباً 42 سال ہے این جوانی دا دور ہے شباب دا دور ہے اے عمر بھی دیکھو تے بل جواب بھی دیکھو سرکار دی عمر 27 سال عرض کریں یہ سونے میرے سر دے تاجا بس کیا جیسا پتر نہیں جمیا دھی جم پئیے پتر جمیا تے خوشیاں مناؤں دھی جم پئیے بس اتنا کھڑا میرے پاک پیغمبر نے نعرہ تکبیر بلند کیتے پر میں نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ فرمایا ہوں سنو جڑا جملہ میرے پاک پیغمبر نے آکھے سنو توجہ دینا حضرت سیدہ خدیجۃ الکبریٰ کو آکھے نے فرمایا خدیجہ اے ناک جو محمد دے گھر وچ بچی پیدا تھئیے بلکہ اے آکھو جو محمد دے گھر وچ رب دی رحمت آ گئی سیدے سیاں سرکار دی حدیث سنو میرے پاک پیغمبر ورن جڑے باہر وان گھر واپس آتا کئی نہ کئی شے گھن کے آیا کر بچیاں واسطے اولاد واسطے گھن آیا کر حضور گھننا سا آ فرمائے جڑے باہروں میں کچھ ہے گھننا میں پترہ کو بعد دیتی کر دھیاں کو پہلے دیتی کر جو دھیاں پر آیا انہیں چاند جڑے پیو ماں دے گھر رانے نا اس تو بعد جنہ تو تربیت بہتر کرے سے اچھی جگہ تے نکاح کرے سے لالچی بن کے نکاح نہ کریں دیندار بن کے نکاح کریں سرکار فرمائے جناب باپ اپنی بچی دا نکاح سونی جگہ تے دیندار گھرانے وچ کرے سی تعلیم چنگی دے سی نماز دا پابند بنے سی اخلاق تے حسن محبت دی تربیت دے سی میرے پاک پیغمبر نے فرمایا لوگو اوندا ابا جڑا ہو سی کل قیامت والے جاڑے جنت وچ میں محمد دے رلے ہو سی کیڑی شان ہے سیاں کے دی شان ہے میرے پاک پیغمبر دی سیرت طیبہ کو سنو حضرت سیدہ زہرا پہ عرض کریں میں عرض پہ کریں زہرا پاک نے ہاتھ بدنا دی ابا سیاں توری بیٹیاں تسا باپ ہو توری امتیاں تسا نبی ہو میں توری بہنیاں تسا میرے آقا ہو حضور میرے واسطے نہ اٹھے کرو پاک پیغمبر نے متھا چمے نلے وال سنگے عرض کریں دی ابا سیاں میرا متھا چم دیو نلے میرے وال سنگ دیو ان دی وجہ کہ سرکار نے فرمایا بیٹی قرآن آوے تے تیرا باپ کھڑا نہ تھی وے جبریل آوے تے تیرا نبی کھڑا نہ تھی وے ہن کہ نہیں خیال نہ کرے کہ میں قرآن تو جبریل علیہ السلام تو ود کے شان نہیں بیان پہ کریں دا نہ فقط میرے پاک پیغمبر نے دھیاں دا شان بیان کرتے اپنی بیٹی دا شان بیان کر کے قیامت تک آون والی ہر بیٹی کو عزت دیتی ہے سرکار نے فرمایا زہرا میں واسطے اٹھی کھڑدا کی واسطے اٹھی کھڑدا قیامت تک آون والے ہر باپ کو دساں جو دھیاں دا شان کیا ہوندے دھیاں دی عزت کیا ہوندی ہے ابا سیاں میرا متھا چم دیو پر میں بیٹی میں کو تیرے متھے وچوں خدیجۃ الکبریٰ دی صورت نظر آندی ہے ابا سیاں میرے وال سنگ دیو میرے پاک پیغمبر رو پن پر میں بیٹی میں محمد کو تیرے والاں وچوں جنت دے پھلاں دی خوشبو پئی آوی سہی پتر ہوویں یا دھی ہووے رب دا انعام حضرت حنار کرن مولا دیونا پتر آوی دیتی دھی اللہ فرمائے میری بندی میں پتر بھی دے سکتا ہوں والذی یصورکم فی الارحام کیف یشاء اچھی بولو اوہ ذات جڑی ماں دے رحم شکلاں بناوے پتر دیون والا بھی اللہ تے دھیاں دیون والا بھی سیدہ حضرت حنہ نے آکے مولا پتر دیون بھی تے دھی دیتی اللہ فرمایا تے کو دساں ڈھیر وجوہات صرف دو یا ترے عرض پہ کرنا سنو اللہ فرمائے میری بندی جنہ میں پتر نہیں دیتا میں مالکہ میں قادرہ میں حکیمہ حکمت والا میں جڑی بچی دیتی
دیتی ہے آ سنوں دا شان پہلا شان ہے جڑی تے کو بچی دیتی ہے لکھاں پتراں تو آلا اوسیا کیا لکھاں پتراں تو آلا جے کو رب آکھے اے لکھاں پتراں تو آلا اوسیا اندی شان بڑی آلا اوسیا لکھاں پتر ایک باسے بچی دو شان ایک باسے تے دوجی شان سونگے نا میری بندی جنا جڑی تے کو بیٹی دیتی نا تو نہ رکھے نا میں خود رب دسے نا اے ساڑے گھر بچہ جمعی اثر نہ رکھے با رکھے اممہ رکھے چاچا ماما نانا ڈاڈا جڑے بھی بھیراؤ من بزرگوں میں نا آدن اے ناچ رکھو اے رکھو میرا نا رکھیا کہیں کو پسند نہ آوے آدن سی کہ اینا نا بڑا اچھا ہی نے جڑا نا لسی اے چا رکھو میاں اے چا رکھو ہر بندے دیا اپنی مرضی ہوں دیئے اور کہیں دا نا تو رکھے کہیں دا نا میں رکھا کہیں دا نا ابا رکھے کہیں دا نا اممہ رکھے کہیں دا نا استاد رکھے کہیں دا نا مرشد رکھے کہیں دا نا امام رکھے کہنا نا پیر رکھے لیکن کہنی خوش نصیب بی بی ہے جنہ نا خود رب میرے خیال سمجھ نہیں آئی صحیح کہنی خوش نصیب بی بی ہے جنہ نا خود رب رکھے ہون تریجی شان سن اللہ فرمائے میری بندی جڑی تے کو بچی دیتی ہے جڑی تے کو بچی دیتی ہے ماں تے کو دسائیں دا شان بھی آتری دا شان سن جڑی بچی دیتی ہے اے جنا وڈی تھی سی ہندے بطن وچوں ہندے شکم وچوں ایک پتر دے ساں جڑا میرا نبی اسی جنا نا عیسیٰ علیہ السلام اسی کہدے بھورے لوگ جڑا دن میلاد کتھ لکھا کرے اے کملے آئے میلاد نہیں تے بیا کڑی شک حضرت عیسیٰ علیہ السلام تیرے میرے نبی دے مقتدین تیرے میرے نبی دے مقتدین ایک زمانہ آسی حضرت عیسیٰ علیہ السلام مکہ دے وچ نازل تھی سن تیرے میرے نبی دا کلمہ پڑھے سن امت مصطفیٰ دے وچ شامل تھی سن تیرے میرے نبی دے دین دا پرچار کرے سن عیسیٰ علیہ السلام اللہ دے نبی ہیں پوری دنیا میں جی وقت سب تو زیادہ تعداد عیسائیاں دیئے عیسائیاں دے پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام ایک زمانہ آسی مکہ دے وچ آسے اللہ دے نبی دا کلمہ پڑھ سن تیرے میرے نبی دا امتی بن سن اس تو بعد دین دی تبلیغ کرے سن دین دی تبلیغ کرن تو بعد جس لے دنیا ختم تھی ویسی کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر شے فنا دی ویسی ایک ذات رب دیو سی عیسیٰ علیہ السلام دا جڑے وصال تھی سی جنازہ پڑھن تو بعد انہاں کو دفن کیتا کرے سن نبی پاک دے پہلو وچ حاجی صاحبانو جڑے پاک پیغمبر دے پاک روضے تے ونجو جالی مبارک دے ونجو پہلا جاہی وی پہلی موری وی جتھا حضرت آقا دو عالم دی ذات تے کھڑو کے سلام پڑھ دی ہیں ولگا ایک قدم چاہو حضرت سیدنا ابو بکر صدیق خلیفۃ المسلمین خلیفہ اول بلا فصل ابو بکر صدیق دی ذات تے سلام پڑھ دی ہیں بل اگاں چلو تے حضرت فاروق اعظم ہنا ترے جئی تو پہلے جڑی خالی جائے یا جا عیسیٰ علیہ السلام دے مدفن دی جا خدا گھنجلی مدینہ دیکھو مولا جڑا اچھی آکے ہی سال چو لکھا جڑا ہولے آکے 5 سالان دے بہت چو لکھا جڑا چوپے والوں دی مرضی بند جنن مرضی بند میں کیا اکسر اے نا کی سیاں دعا تا دیندہ بیٹھا تو اکسو سیاں دعا تا چنگی دیندہ بیٹھے پر مڈی پلے ہووے تا ونیا لیکن میں ہنا نات خانہ کل شیر سنی ودادن جے قسمت پھیر کہنی جے قسمت پھیر کہنی پند مدینے دا ڈھیر کہنی جے قسمت پھیر کہنی پند مدینے دا ڈھیر کہنی آپ ونجو تے ونج نہیں سکدے جے سہیں صدا منت دیر کہنی خدا کے گلی مدینہ او تیرے علاقے دی شجابات تحصیل دا شاعر ہے شاکر شجابادی کھلی جاتے کھڑوتے کھلے میدانے تے ہوا جو چلی ہے نا تے ہوا دا جھونکا تیز جو چل واہ بلوجنا جے پاس آدھیں تو سا کیا آدھے ہو اچھا آج تا حافظ ہے بولی یکی مل دی پئی ہے میں تے ہی میں سچیندہ بیٹھا جڑے چوپن پتنی بارڈر تو پا رہے بیٹھے ہو سکتے واہ بلوجنا تیز ہوا جو کھلی ہے نا
تے اتھائیاں ہو کے کھڑو گے شاکران دی اڑی ہوا خیرے بڑی زور دی گھل دی پائیں کتھیں ارادہ ہی بنجن دا بندہ تیز تیز قدم چاہویں دا ساتھ ہوئے میاں خیرے کہ ڈاٹھاؤ بالا ویندہ پہ خیرے کتھا ویندہ پہ پوچھتے ہیں نا پر تو آکو کہیں نال کام پووے تا دسو آکے گوگی آب جوگی اڑی ہوا کن پیوینی تے ہوا بول پیئے تے جڑا جواب دیتے تو آکو دسی بھئی کیا خیال ہے بولو تے ہوا بول پیا دی ہوا دی شاکران جڑی ہوا چنم میں پیندی غم میں چیندی علم میں اٹھیندی قدم میں ویندی حرم ویندی حرم تے شاکر بول بیانی آنی ہوا حرم جو ویندی پئی تا دس رستہ کیڑا ویسے تے جڑا رستہ ہوا دسے تو کوئی دسی ونیا میں واسطے پیغال کرنا حافظ محمد صدیق حاجی محمد اسحاق صاحب دے سرزمین حجاز مقدس اللہ جان دے مکے پاک بیٹن یا مدینے پاویں جت بیٹن ہند تڑوں اشار میرے نبی دے مکہ بھی نبی دا تے مدینہ بھی نبی دا مکہ ہوئے جت میرا نبی جمے مدینہ ہوئے جت نبی قیامتیں دیرا لئی بیٹھے اڑی ہوا تو ویندی جو پئیے اے ترس رستہ کینا ویسے تے ہوا بول پیا دیا تے کدسا رستہ کینا ویسے ایجاد نہ کہ تارو والا اچھا واہ تارو والا میں کہ تارے والا اوہی چکر چنگا تے تارے والا او بھی چمک والا تے تارو والا جو ترن والا کہیں بڈھانی نہ دے وے جڑے چوپ بیٹھن میں کو ہونا تے شک پے ویسے جڑا چاندے ہمیشہ تردار آویں اچھی بولے اللہ اکبر تے اے ہوا بول پئیے ادیے قبلہ حفصت دس دے مرستا بولو اے اڑی ہوا دس رستہ گنا میں سے تے ہوا بول پئی ادیات کو دساں 2013 حسن ہو سی مئی دا مہینہ ہو سی 27 تاریخ ہو سی سوار دا دن ہو سی منگل دی رات ہو سی چاہتا روات لیتے محفل میلاد ہو سی حاجی محمد صدیق دا گھر ہو سی حاجی محمد اسحاق دا گھر ہو سی نبی دے دیوانے آئے بیٹھے ہو سن سرکار دے غلام بیٹھے ہو سن پہلے میں ہی تھئیاں سا ایک دا چہرہ دیکھ سا ایک دا چہرہ دیکھ سا انہ دے چہرے پکا کے میں صدیق ولی میں لار دا رستہ ملتان ویسا ول حضرت بہاؤالدین زکریا ملتانی ویسا رکن الدین نوری حضوری ویسا حضرت شاہ شمس سبزواری ویسا ول موسیٰ پاک شہید ویسا ول غزالی دماغ کل ویسا مولانا حامد علی خان کل ویسا سید شوکت حسن گیلانی کل ویسا موسیٰ پاک شہید ویسا ول جمال اللہ ملتانی ویسا آج یہ ملتان تو تھین دی ول شدی لاہور ویسا داتا دی نگری ویسا اتھوں تھین دی ول میں حضرت امام بری ویسا امام بری تو تھین دی ول میں حضرت شہنشاہ گولڑا پیر سید مہری علی شاہ دے کول ویسا ول اتھوں تھین دی میں شدی بغداد ویسا بغداد تو تھین دی نجف اشرف ویسا نجف اشرف تو تھین دی کربلا ویسا کربلا تو تھین دی ول میں شدی مکے ویسا ول طواف کعبہ کرے سا حجر اسود دے بوسے دے سا زمزم دا پانی پیسا والوی ترہ نہ بکسی صدی مدینے ویسا دیکھو میں ہوا کو کتو ٹورے تے کہتے پوچھے تو سا ادھا ہی بیٹھی ہو چلو اللہ کرے ضرور ویسو لے دے چٹھیاں مدینے لے دے چٹھیاں مدینے نو جان دیاں لے دے چٹھیاں مدینے نو جان دیاں من لے دائے تیری خدا سونیا کھٹ دے جان دینے سا کھٹ دے جان دینے سا کھٹ دے جان دینے سا
دے جاندے نے سا گھٹ دے جاندے نے سا دمدا کیے وسا اے مرن تو پہلے روزہ وکھا سونے ہوا جو دسے میں یو رستہ ویسا تے شاکر بول پیا دیڑیاں وا بیندی تاؤں میں پئیے آتے بیندی تاؤں میں پئیے باد سبا مدینے ذرا سارے مل کے پڑھو جانا حاجی محمد اسحاق دے پتر بیٹھے بابا کتھے تو لنگر ہے نا لنگر اچھا والٹھی میں کہ بہمی میں قبول میں دا پینہ دے سبحان اللہ کھوائی تے یاد رکھے لنگر ہو کو پرسی جڑا دلوں تے ٹھڈوں سبحان اللہ آنکھ سے اکے ویندی تاؤں میں پئیے باد سبا مدینے ویندی تاؤں باد سبا مدینے اے دکھیاں دے حال چاہیے دیوی سونا مدینے اللہ اکبر اللہ فرمے میری بندی انہا نام میں رکھے سا انہا نام میں واض ہون شروع کروں صرف 3 گھنٹے مزید ناراض تھی سو تو ادھا گھنٹہ بیا چا ودھے سو ہاتھ کھڑے کروں ہاں جڑے تھک گئے چلو میں نہیں بیٹھا اڑی میری الحمدللہ سے سرکار دا ذکر ہوئے میں ڈٹھے میں ایک بندے کو ڈٹھے میں کہ میرے مولا میں جتنی بولے سا اے اکا نہ بولے سا لیکن میں ڈٹھے ہوں جو کیا تو ڈھیر پہ بولیں دے میں کہ اللہ سے یہاں میں معافی مانگدا میرا اندازہ غلط ہے میں کو پتہ کہنا ہے جو یہ بھی نبی دا عاشق بیٹھے کیونکہ عشق بدار وکاندہ کہنی عشق بازار وکاندہ کہنی عشق بازار وکاندہ کہنی بخت دسا کے آندہ کہنی عشق بازار وکاندہ کہنی عشق بازار وکاندہ کہنی بخت دسا کے آندہ کہنی اے میں جڑا مصرہ پہ پڑھدا حافظ فیض محمد صاحب دے چھوٹے بھائی جنہاں دی نظر دا مسئلہ ہے اللہ تعالیٰ ان دی نظر کو سلامت رکھے نظر بد تو بچاوے خدا نظر کو بحال فرماوے میرے مالکہ جکر محبوب دا واسطہ ہی نظر ای واسطے مگدے ہیں جو تیرا گھر بھی دیکھے تیرے پاک محمد دا روضہ بھی دیکھے عشق بدار وکاندہ کہنی عشق بدار وکاندہ کہنی وقت دسا کے آندہ کہنی جو کچھ مل دے نیازت مل دے فخر خدا کو بھاندہ اللہ اکبر مولا آئندہ نا کیا رکھی ورمے آتے کو رسو آئندہ نا کیا نا یو جا رکھے تھا کہ پوری سورت دنا قرآن مجید پوری سورت دنا انی سمیتها مریم او جڑی بچی پیدا تھی یہ جنی اممہ دنا حضرت حنہ جنی ابے دنا حضرت عمران انی سمیتها مریم مریم دا مطلب پاک باد بچی نیک بچی پاکیزہ بچی اینا نام مریم رکھو ان دے بطن اے بڑی تھی سی ان دے بطن وچو پتر دے سان جڑا میرا نبی سی نا عیسیٰ علیہ السلام سی ہون ایک بھین دے گھر بچی جم پئی اولاد تھی گئی ہے نا پتر ہاں یا بچی جم پئی ہے لیکن زکریا علیہ السلام جڑے نبی ہیں انہاں دے گھر کوئی اولاد کہنی عمر دیکھو 95 سال صحیح میں ایک تو گال دسان نبوت سب تو وڈا انعام ہے نبوت تو وڈا کوئی انعام ہے ہی کہنا لیکن حرام تھی نہ ایڈا وڈا انعام ملن تے باوجود بھی والوی نبی آدھے مولا اولاد تدے اولاد دی تمنا ہر ایک دے دل وچ اولاد دی تمنا ہر ایک دے دل وچ حضرت سیدنا زکریا علیہ السلام انہاں دے گھر اولاد کہنی ہون رب سبب دیکھو بنے دا
یہ بچی مریم پیدا تھی، یہ منت کیا منی جو بچہ ہے اسی تے میں بیت المقدس کی خدمت واسطے وقف کر دے سا ہن مولا پتر جمیا نہیں لیکن ولوی منت ادا کرنی ہن دی پرورش کون کرے؟ بیت المقدس بچی ہے، ان دی پرورش کون کرے؟ جتنے بھی لوگ وڈے وڈے نیک پاک بادن نہ سارے آکے زکریہ علیہ السلام کو آکھنے سے تورے گھر بچی جمی ہے، ان دی پرورش سارے ذمہ لاو جو پاکیزہ بچی ہے، نیک بچی، اللہ ان دے صدقے سا کو بخت لے سی۔ اللہ ورمے پیارے زکریا جڑے آدھن جو اسا پرورش اسا کرنے ہر بندہ دے اسا پرورش کرنے انہا کو لوہے دے کلم کھنا پانی دے تلاب سٹ دے وہ جندہ لوہے دا کلم بود وننے وہ ہٹ وننے جندہ تر وننے وہ پرورش کر قبلہ لوہا تا پانی بود وندے نا لوہا پانی چ بود وندے میں مسافر آدمیاں کے ملے سائیکل موٹر سائیکل کار جہاز جی میں سرکار دا صدقہ سواری مل ونی ایسا پروگرام تے پہنچ ونی تے میں ایک جڑے کشتی اچ بیٹھا ہوا تے کشتی ہے لکڑ دی تے میں ڈٹھا لکڑ دی کشتی ہے آپ ہی تردی پئیے سا کوئی سمندر تے نہر دے کنارے دریا دے کنارے دے چھوڑ دی اچانک میری نظر پئیے میں کشتی تے ڈٹھے لکڑ دے نال اتنا بڑا سریا لوہے دا ان نال لوہے دے نٹ میں حیران تھی میں کہ وہ لوہا تو دا پانی وچ بڑھ ویندے لیکن تردا ودے تے لوہا بول پے ادے وہ فاروقیاں بے شک سچ آکی سچ سمجھی اے یونیورسل ٹروتھ عالمگیر سچائی ہے جو پانی وچ لوہا سٹو تے لوہا پانی وچ بڑھ ویندے میں کہ تو نے بڑھیا ادے میں کلا ہوندا بڑھ ویندا میں لکڑ نال لگیا تو تردا ودا جیڑا لوہا لکڑ نال لگے او تے نہیں بڑھدا تے جندا ہاتھ غوث تے دامن وچ ہوے او کیویں بڑھ ونجے حضرت زکریا علیہ السلام نے فرمایا قلم گنو قلم سٹو نے سارے دے قلم بڑھ گئے حضرت زکریا علیہ السلام دا قلم تردا وتے اے رب دی قدرت ہے اعلان تھی یا حضرت سیدہ مریم دی پروش حضرت زکریا علیہ السلام کرے سنت زکریا علیہ السلام حضرت مریم دے خالو تھی ہے نا ماں سڑ جے خالو تھی ہے نا ہون انہوں نے پرورش کو شروع کی تھی ایک جڑے زکریا علیہ السلام جو مریم دے کول ہیں کھانا گھنا میں دودھ وغیرہ خرد و نوشتہ سارا سامان خود گھنا میں بچی کو دے میں پلا میں پرورش کریں خدمت پیتی دی ایک جڑے حضرت زکریا علیہ السلام نے ڈٹھے حضرت مریم دے سامنے بغیر موسم دے پھالتے تے رب دا قرآن بولتے میں ڈھیر سارے آیتاں چھوڑ لیتے جو ساری سنیا دا مزاج کے نہیں وادن کام تے ہاتھ رکھ کے دو چار ڈوڑے سنا بھی لیکن میں آدھا تو ڈوڑے دادی نہ بڑھ ہی کوڑے دادی بڑھ کیوں سے اللہ دا قرآن دے زکریا علیہ السلام نے مریم دے سامنے بغیر موسم دے پھل تے پھر میں نے کہا یا مریم قال یا مریم واللہ لک ہذا اے مریم میں پھل بغیر موسم دے کتوں گھنے بھئی آج کل موسم آندہ پہ نا آمب دا یہ نا بھئی نہ کھواوائے بولو تا پسے میں کو تا لگ دے تو جگ کے ہاتم تیدی دیوار کو ہاتھ لا ساڑے ملتان دے شہر ملتان دے دو تو پھر اسو باہر ونو نا ملتان آؤٹ آف سٹی آؤٹ آف کنٹری ونو تے آدھن سے ملتان دے دو تو پھر سے بالکل ایک گرمیان دا تے ایک سردیان دا گرمیان دا آمب یہ آمب تے سردیان دا سون حلوہ ہون تا ساری غذائے بول پو میں کوئی سمجھ نہیں آتی کھان دے اسیں سڑدا کوئی ہے میں ایک جڑے گیومی محلے دی میں گلی گیوم کپڑے شپڑے پاک ٹوپی شپڑی میں کہ بھئی لنگا میں جو لنگم دو چار نوجوان ہینڈ سیم بیل ڈریس خوبصورت کپڑے آدن سے السلام علیکم فاروقی سے تورا کیا حال ہے میں کہ الحمدللہ ٹھیک ہے میں جو میں کانٹ بلائیے تے پچھو سارے آدن حلوہ میں ایڈی ہلکی ہے کٹی نے جو دعوت اسلامی علی کیا کڑے
میں آکھے ٹھیک ہے دوجی گلی ترے چار گلے موڑن تے وال دو چار نوجوان کھڑے فاروقی صاحب ملے ہاتھ ملانے عزت کی تو انہیں کیا حال ہے خیریت میں کہ الحمدللہ میں جو میں کانٹ والا یہ تے پچھو آدھنا حلوہ میں آکھے انہا کو کیا تھی ایک کئی چینے دے بھات تو سڑ دے کئی وطاؤں تو یہ چپ کیوں تے اثر نہیں چڑھ دے میں ایک جڑے سوچا میں کہ یہ جتو لنگیاں لوت رہ جی تو آدھن حلوہ میں ایک جڑے موٹر سائیکل چاہتی تے سیدھا گیا بازار دو چار حلوائیں دے دکان تے میں کہ میاں میں کو حلوہ میں نے کہ دیکھا کون کون گندہ گڑے میں کو تو شدہ ایک کی مولوی نظر نہیں آیا یک کے ڈاڑی مون کھڑے 500 ہاتے 1000 ہاتے جاکے حلوائی بابا میں 200 گنتے 2 کلو دے 500 گنتے 3 کلو دے 1000 گنتے 6 کلو دے وہاں کہ میاں جلدی نہ کرو چپ کر کے کھڑے رہو جلدی ہے تاگا منجو میں سوچا میں کہ اچھا ایشو دے پیسے دے میں نہ کو تانی ملدا سڑ دے تاون سا کو مفت جو مل دے ہن جڑا حلوے دا منکر بیٹھے ہو چپ کر باوے جڑا دے حلوہ تے جلوہ اونچیا کے سبحان اللہ تے انہاں آکھیا جناب ہر چیز دا موسم دے تحفے گھنن گرمیاں دا تحفہ تے حضرت مریم دے سامنے ڈٹھو نے بغیر موسم دے پھل پائے قال یا مریم انا لکی هذا مریم کتو گے نہیں ہے بول بھیا دی قالت ہوا من عند اللہ اے میں کو اللہ دی طرفوں ملن تے ہوں جو تے کھڑو کہ ہن زکریا علیہ السلام او منظر ذہن وچ رکھا ہے جو حضرت حنا نے کیڑا منظر ڈٹھا چڑیا یاد ہے چڑیا دا منظر ڈٹھا تے اے حضرت زکریا علیہ السلام نے ڈٹھا پھل پین تے بغیر موسم دے پھل پین 95 سال عمر بیت روایت چندے 100 سال عمر تے آدن مولا جکر حضرت زکریا علیہ السلام ولوی اولاد دی تمنا جوگ پئیے آدن مولا جکر مریم کو بغیر موسم دے پھل دے سکدے عمر میں دی کینی پتر میں کو بھی دے سکدے اللہ نے یہ نہیں فرمایا زکریا اپنی عمر دیکھ نکاحت دیکھ کمزوری دیکھ بڑھاپا دیکھ نہیں اللہ فرمائے میری بندی دے کول کھڑو کہتے ہیں جو منگے ہن مانگ میں دیواں مولا دے فرمایا میں خوش خبری سنے نا اے زکریا تے کو ایک پتر دے سا حضرت حنا کو خوش خبری دیتی تیرے وچوں جڑی بچی جمی بچی دے وچوں پتر دے سا جڑا نبی ہو سی میرا پیغمبر ہو سی نا عیسیٰ علیہ السلام ہو سی ایت اللہ نے زکریا علیہ السلام کو فرمائے اے زکریا تیرے وچوں ایک پتر دے سان جڑا میرا نبی ہو سی سیدہ و حسورا اور نیک بھی ہو سی صالح بھی ہو سی پاکیزہ بھی ہو سی اور نام بھی دس دیتے ہندنا حضرت سیدنا یحییٰ علیہ السلام ہو سی دیون والا کون ہے بولو تیرے ملتان دا بادشاہ حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ آپ دا لنگر پکاون والی ایک بی بی ایک جڑے بہاؤالدین زکریا ملتانی کو لئیے سونا مدت تھی گئی ہے اولاد کہنی تیرا لنگر پکیں دی ودیاں مہربانی کر دعا کر رب میں کو پتر دے وی جا دھی دے وی آپ فرمایا اچھا بہرو گردن چکے نہیں فرمایا بی بی میں لاؤ محفوظ تیری ٹھے تیری قسمت کوئی بال ہے ہی کوئی نہ واپس ون یہ روندی آن دی آدھی اچھا آخرے میں نا جو اللہ کرم کرے سی سدھا جواب چلی تیری قسمت لکھے ہی کیا نہیں کھڑا آخرے میں اچھا اللہ کرم کرے سی تسلی تیری بھی آجا آدھی جواب تین دیتے ہن لنگر میں نہیں پکاونا تے اللہ کرے روٹی پکاونا لی نہ رسی جڑے چپ کرے سو میں کچھ شاکہ پہ ویسے رسائی بیٹھے ہو ناراض تو نہیں بیٹھی ساڑا کم میں قرآن سناون کوئی مننے یا نہ مننے دوئے جانی مارے ہوئے سیدھا حد قرآن دی پھنے ویندی پئیے تے رون دی آدھی میں لنگر دی پکامنا
رستے وچ رکن الدین نوری حضوری کروتن عمر صرف 7 یا 8 یا 9 سال کھڑوتن بی بی میرے ڈاڈے دے دربار تو روندی ویندی یہ تا جڑا روندا کھلدا ویندے تو روندی ویندی تے ساری ہوویں بانی غلام تے نوکر ہوویں تے سرکار سائیں ڈاڈے دی مرید ہوویں آپ فرمایا ہاں کیا وجہ ہے آدھیے تیرے ڈاڈے کو آکے دعا منگو مدت ہی گئی شادی تھی یہ اولاد کہنی تیرے ڈاڈے کو آکے دعا منگو آکے نا اچھا اللہ کرم کرے سی شدہ جواب لیتے نے آدن میں لاؤ محفوظ تیری تیری قسمت کو لکھے ہی کہنی کھڑا ہن ویندی پیاں ڈاڈے کو آکھنے میں لنگری کوئی لیاں پکاوے آپ فرمایا چھئی میں کر پریشان نہ تھی ایک باری والی میرے ڈاڈے کو ونک دعا منگو جکر آکر میں لاؤ محفوظ تیری تیری قسمت بچہ کوئی نہیں تے ہاتھ چبتے آنکھیں سونا جے قسمت جوندہ والتے کو آدھی میرا نانا آکھیں میرا نانا آکھیں اگے پوترے ڈاڈے تو ڈر دیا پوترے ڈاڈے تو ڈر دیا ہن موڈرنٹی دور آگئے ہن پیو پتر پیو تے ہوئی نہیں ڈر دے آدن ایم سم تھنگ ہم چما ڈنگر نیست اساں چوڑے بدار سوڑے میرے پاک پیغمبر دے غلاموں سرکار فرمان جڑا ابے تے اماں دی عزت کریں دے سمجھ گنی میں جنت دا ٹکٹ پئی ودا جڑا ہزارہ نمازہ پڑھے ہزارہ روزے رکھے تے صبح شام خیرات دا انبار لا دے وے جیکر ابا تے اماں ناراض ہے اندی عبادت قبول نہیں عبادت ہوندی قبول ہے جندے تے اماں راضی ہوئے جندے تے ابا راضی ہوئے ایک ابا ڈا پتران دی پرورش کر سکدے لیکن ایک ابے واسطے ڈا پتر لڑ دے ودنا دن تو رکھ او تو رکھ اے بدبختہ کچھ ہوش کر جڑے گھر دے وچ جڑے پتر نال ابا تی اماں اسی اون دے گھر وچ برکت ہی برکت ہو سی میرے پاک پیغمبر کو کل پوچھو جو ماں دا شان کہے باپ دی عزت کہے آ میں تے کون دساواں ہن ماں ٹھنڈیاں چھاواں آ میں تے کون دساواں ہن ماں ٹھنڈیاں چھاواں اے ماں تے قدم تلے ماں تے قدم تلے جنت دہل ہوا آ میں تے واپس یہ حضرت رکن الدین نوری حضوری دا پیغام جن کے آدھی السلام علیکم یا غوث العالم وعلیکم السلام کیویں ہیں صحیح مہربانی فرماؤ اللہ تعالیٰ دی بارگاہ دعا منگو رب میں کون اولاد دے دے آپ فرمایا اچھا بہرو گردن جھکائی تھوڑی دیر بعد فرمانے بی بی میں لاؤ محفوظ تیری قسمت بال ہی کوئی اور جواب تا سکھی کھڑی ہے جاگ دے بیٹھے ہو تو 2 منٹ ریسٹ دینا دیوں جا ریسٹ is best for health سائیں کیا کھوے آپ فرمایا بی بی میں لاؤ محفوظ تیری قسمت کوئی مول کہیں تے ہاتھ بدے آدھی پیر سیاں جے قسمت چوندی والتے کو آدھی یہ جو آنکھیں تے غوث العالمین میں بیٹھن اللہ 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 تے میں آنکھ چاہ کے جٹھی نے آپ فرمایا بی بی کیا آنکھی آنکھیں سے قسمت چوندہ والتے کو آدھی آپ فرمایا یہ جواب تیرا تا نہیں یہ جواب تیرا تا نہیں آدھی کہنا میرا ہے آپ فرمایا کو اوہ ایڈی وڈی گالتے کر رہے تم آشتے کو کہیں سمجھائے ہون ڈشین دیئے تو انہوں آدھیے وہ نراز رکن الدین منع کی تھا نا میرا نانا آکھی نہیں ڈشین دیئے تے اے ڈاڈا نراز ڈشین دیئے تے پوترا نراز نہیں ڈشین دیئے تے ڈاڈا نراز آدھیے سیاں کہنا میری اپنی گاہ پر میں جلدی رستے کو کہیں سمجھا روب تے دب دبا یہ والا عورت شدی مانا جلدی ویندی ہے مرد اکڑیج باندے تو آدھی گال نہیں کریں گا پہ میں تو ستا یکے مسیح دے کھڑے ہونا
میرے پاک پیغمبر فرمائے لڑائی جھگڑا نہ کیتا کر، گھر میں جھگڑے نہ کیتا کر، گھر محبت نہ رہیا کر، سخت نرم بندیاں نال گزارا کرنا کوئی کمال نہیں، سخت بندیاں نال گزارا کرنا کمال ہے۔ میرے پاک پیغمبر فرمائے جڑے گھر میں لڑائی تے جھگڑا نہ ہو سی، میاں بیوی وچ محبت تے پیار ہو سی، رحمت بھی اتھائی ہو سی، برکت بھی اتھائی ہو سی۔ سیاں میری گال ہے، فرمایا کچھ سچ دستے کیا آخ دی چلو دس دے ماں متن کام بننا ہوئے، متن کام بننا ہوئے۔ آدھی سونا روندی ویندی ہم تیرا پوترا بیٹھا، رکن الدین ہوں سمجھے ساری گول ہوں ڈسی ہے۔ آپ فرمایا کملی تھی یہ بالاں تے آنکھیں لگ گئے، مانو تا بال ہے۔ ہن اگے کول ڈھیر روندی آئے تے عورت روے تے چپ کون کراوے، تو نہ رواں میں تے نہ چپ کراں روندی آندی ہے تے رکن الدین بیٹھے۔ آپ میں بی بی خیر ہے، اکھے تیرے ڈاڈے کو آکے دعا منگو، والا آکھے نے قسمت کہنی تیرا جواب سنائے تے انہاں آکے تے کو کہیں سمجھا، اچھا میرا نا آکھیا تھا نہیں، اکھے نہ ڈسے نہیں ہے، منہ دا رو بیرا جو ڈس نہیں، اچھا چلو ڈس نہیں وال ڈاڈے ہو رہا کیا آکے، انہاں آکے کملی تھی گئی ہیں بالاں دے آکھے لگے ہیں، ونو تا بال ہے۔ ان تواری توجہ ہے، انہاں کیا آکھے، انہاں آکھے ونو تا بال ہے۔ تے رکن الدین محبت نال اٹھی کڑن مسکرا پہ آکھے میرے ڈاڈے کیا آکھے، آکھے انہاں آکھے بالاں دے آکھے لگے ہیں، ونو تا بال ہے، آکھے آکھے نے بال ہے۔ آکھے کہنا انہاں تیرا آکھے جو بال ہے، آکھے ہی نے بال ہے۔ دیکھو جملہ ہے کہ انداز وکھرے نا، انہاں آکھے ونج بال ہے، لکھنے چاہی کو آگے بال ہے، بال ہے، بھئی رکن الدین بال ہے، انہاں آکھے اچھا آکھے نے بال ہے۔ وہ آکھے کہنا تو تیرا آکھے نے، آکھے باویں جیندہ آکھے نے ونج بال ہے تو بال۔ آدھی واہ ڈاڈا جواب دیں دے پوترا مذاق کریں، ڈاڈا جواب دیں دے پوترا مذاق کریں، او آدھے ہے کوئی نہ، ای آدھے ونج بال تا بال ہے۔ ہن گھر گئی آدھی بس ایک گال ہے، او آدھے ہے کہنا آدھے ونج بال تا بال ہے۔ آ گئی چپ چند جاڑے گزرن، اگے بھی گھر والا وہ ہن بھی گھر والا وہ، رب نے کرم چکی تے مدت گزری ہے، رب نے بال ہی دے دیتے۔ بال جو جمے دھواں نواگ سونا بنا کے کپڑے لپیٹ کے غوث العالمین دے دربار جے سونا ایکو مریدی بناو تے گھٹی بھی لاو۔ بال جمے گھٹی لوے نے کیا خیال ہے؟ جڑے نہ بولے سے میں کو چپ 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 شک پائے ویسے۔ اچھا گھٹی چنگے بندے کو لواؤ نا، نیک بندہ ہوئے، نیک بندہ ہوئے گھٹی ہوں بولا یہ آدھے نا، نیک بندہ ہو اے تا نہیں آدھے ہو میاں فلانی جہاز ڈٹھا پہ راکٹ ڈٹھا پہ، ہون تا ترقی تھی ہوئی ہے اگر جہاز ڈٹھا پہ ہون دے کل گھٹی لواتا کہ ستا ہی راوے۔ وہ ایک نشیہ نشیہ ہوں آکھیا دو نشیہ بیٹھے ہوں آکھا کھانسا دو نشیہ بیٹھے ہوں آکھا ہوئے آج میں یکا جڑے نا قصبہ مڑل دا علاقہ ساری زمین مول گھن گن سا، وہاں کہ یکے قصبے مڑل دی زمین جیتے قصبہ مڑل دی ہاتھ دینا میں یکا مول چا گھنسا، بیا نشہی بیٹھا آیا کہ چپ کر میں بھی چیسا تھا تو گھنسے۔ میں کہ پھال خریدار تے بیچن والا تے آپ فرمایا اچھا کیا کہ ہاں آئیے سونا گھٹی لاؤ، اچھا یہ کیندہ ہے سے میرا ہے؟ آپ فرمایا کوئی نہ تیرا تا نہیں صحیح میرا ہے، فرمایا کو اتری ٹھائی لکھائی کیا نہیں دورا آدھی سونا ہوا تیری غلام تے چاواں بنا دے بو۔ آپ فرمایا اچھا بہرہ گردن چکئی نہیں،
تھوڑی دیر بعد فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. گردن چکائی نے فرمایا نے بی بی ہوں تو لکھا کھڑے یہ کیوں میرے کو پتہ کہانی تو جانتے تیرا پوترا جانے رکن الدین نوری حضوری کو صدے رکن الدین ہونے نہ رہے کام ابا سیاں کہنا تواری مریدنی ہے توارے دربار چویں دیئے تے رون دی وین دی پی میں کہ جے کرے رون دی گئی قیامت لوگ آکسن غوث تے دربار چو رون دی گئی ہے خالی گئی ہے ڈاڈا سیاں میں تھیں کھڑوں کے رٹھے تواری ایک مریدنی دلی وطران دیئے ہوں کو رب نے دو کٹھے دیونن میں کہ مولا اوئی مریدنی ساڑی ای غلام ساڑی اوئی بانی ساڑی ای بانی ساڑی سونا مولا اوئی ساڑی نوکر سانی نوکر اوئی سانی خادمہ ایسانی خادمہ ہکڑا کو ڈوڑے میں بھئی کو ہکی نانے میں مولا مہربانی چکر میرے ڈانے دی عزت عظمت دا صدقہ اتنی تقسیم چکر ہک اوکوڑے ہک آکھیا میں دیتا رب اے دیندہ رب کئی ملے اپنی قدرت نال لے وے کئی ملے نبی دی دعا نال لے وے کئی ملے ولی دی نگاہ نال لے وے ہنالک دعا زکریا رب. اللہ تعالیٰ اس گھر کو آباد رکھے شاد رکھے. خداوند قدوس حاجی صاحب محمد اسحاق صاحب اسا انہاں واسطے ایتھ دعائیں پہ منگدے ہیں یقیناً انہاں کو اطلاع ہو سی نے بھئی اج تواڈے گھر سرکار دا میلاد ہے تے بہت بڑے خانوادے دی ایک شخصیت بھی ہے بیٹھن انہاں دے بزرگاں دا مزار حضرت خواجہ اویس سارے ملتان مسجد دے نال وہ بھی کھگا فیملی نال تعلق رکھن بہت بڑا دربار ہے. آپ بھی تشریف کنن اللہ تعالیٰ انہاں دی آمد کو سارے واسطے برکت دا باعث بناوے تے صلاۃ و سلام بھی پڑھ دیں تے قبلہ خان صاحب او دو شیر سنا دیو. ہاں